کچھ دا جی مزادار بہو مان ہانی علی دیا دھیا نو عباس تھے ہک دا ہک وین جڑا بندہ گھروں نیت کر کے آئے کیا جو ونجی انہوں نے پرچھاویے جنہوں نے سکے بھیرامہ دیا لاشا تے رومڑ کہنا دیتا جنیا سکے بھیرامہ دیا لاشا توں این میں لنگ گئی آجی میں لگ دی کچھ نان جتنے ہلکے دماتی میں تو ایک واری ہاتھ بلند کرو ہلکے دمات میں ہاتھ ہی تھائی رکھیں ایک دا ہک وین کرنا ہے دو منٹ میرے لپاسے ویکھیں بہو یور شاہ جی پورے پنڈا لی دید بھو اے ہاتھ نے عباس دی امانت علی دیاں دھیاں دی حسرت تواڈے ہاتھ آزاد ہیں علی دیاں دھیاں دے ہاتھ پابند ہیں تانوں روکن والا کوئی نہیں علی دیاں دھیاں نوں روکن کہہ نہیں دیتا عباس زین چھوڑی علی حسین دے سر تو چادر جھڑ پئی مسلم کوٹ والے غازی نہیں لتھا علی دیاں دھیاں دا پردہ لتھا غازی دے لہن تے علی دی پردے دار دھی خیام دے وچ رو رو کے ایک اعلان کیتے جتنے ہلکے دماتی بیٹھو جنہ سار دا پرس دے ونا سارے مکانے شامل ہو میرا دل چاہندا ہے او اعلان وین درانگے پڑی ونا ہائیو جڈا غازی لے گئے زین تے کتا علی حسین اعلان میں بھی قید دہن امکان ہائے جڈا غازی عباس دین چھڑیے مظلوم کربلا اوکھت بھن سوکھے عباس کول پہنچائے سید بھراد سر جھولی اچ پایا بزرگ زاکر پڑ دے آن بھرا دی جھولی اچ بھرا مر گیا ہے ظالم کمینے ہستے ودین ہس ہس کے آدھین آیا بیٹھا ہے ویر دلاش تے ہن کمر شبیر دی جھک گئی ہے آیا بیٹھا ہے حسین ویڈی کری گا لے ہن کمر شبیر دی جھک گئی ہے جرنے لئینا تھی قطار ہن جنگ کربل دی مک گئی ہے